میرے آقا علیہ السلام دے نبی دے صحابہ نو کیڑا دکھ نہیں پہنچیا، کیڑا صدمہ نہیں پہنچیا، کیڑیاں تکلیفاں نال نبی تے نبی پاک دے غلاماں نو دو چار نہیں کیتا گیا۔ مکہ چھڈنا پیا 13 سال نبوت دا اعلان کرن تو بعد میرے آقا نے مکہ پاک دے اندر گزارے نے، قدم قدم تے آزمائشاں، قدم قدم تے امتحان، قدم قدم تے مصیبتاں، ہر قدم تے آزمائشاں، تے میرے آقا نو بالآخر مکہ چھڈنا پیا، مدینہ پاک جانا پیا۔ مدینے پہنچے تے اوتھے بھی اجے امن چین تے سکون نال ظالماں نہیں رہن دیتا۔ کدی بدر دی جنگ، کدی احد دی جنگ، کدی حنین دی جنگ، کدی خیبر دی جنگ، کدی کوئی میرے آقا علیہ الصلوۃ والسلام جو مکھی لڑائی لڑتے نے دشمنان اسلام نال، سونے حالات سدا ایک جیسے رہے۔ بولو حالات سدا ایک جیسے رہندے، حالات بدل دیاں پتہ نہیں جے لگدا۔ اجے 8 سال دا عرصہ بھی پورا نہیں ہویا تے میرے آقا نو اللہ نے فاتح مکہ بنا کے مکہ پاک دے اندر داخل فرما دیتا تے نال اعلان کیتا اذا جاء نصر اللہ والفتح، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ اے میرے محبوب پیغمبر جی، حالات بدل گئے نے، دن پھر گئے نے، کھنج سونے ہو اگے ایک ایک نو بلا بلا کے اسلام دی دعوت دیندے سو، ایک ایک نو اسلام ول بلاندے سو، ایک ایک نو اسلام دا پیغام سناندے سو۔ اے میرے محبوب جی، وَرَأَيْتَ النَّاسَ، ہن تسی لوکاں نو ویکھو گے یادخلون تواڈے بلال دیاں قربانیاں دا مول پین لگا، سمیہ دے جسم دے ٹکڑیاں دا مول پین لگا، ہائے ہائے بلال نو تپدیاں ریتاں تے لیٹن دا مول پین لگا ہے۔ میرے محبوب سمیہ دیاں اکھاں لوہے دیاں سلائیاں پھیریاں گئیاں تے مول پین لگا۔ اے عرشاں والے عرباں پھر کیویں مول پایا؟ فرمایا اس تو ود مول کی پی سکدا ہے کہ آمنہ دا لال خادم بلال غلام نو آکھے کعبے دی چھت تے چڑھ کے تے اللہ دی توحید دے جھنڈے لہرا۔ جدی زبان تو کلمہ سننا گوارا نہیں سن کر دے، یار کدی تصور دی نظر نہ ہوئے۔ اللہ دی قسم کعبۃ اللہ دی چھت تے بلال کھڑے نے، زبان تے ترانہ اللہ اکبر۔ میں نہ جدو بلال نے اللہ اکبر آکھیا ہوئے گا، مارا ساریاں ہی بھول گئیاں ہونگیاں، دکھ سارے مک گئے ہوں گے، ساریاں پریشانیاں دور ہو گئیاں ہونگیاں۔ اے میرے محبوب مول پہ آگیا کی وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا۔ ایک ایک نو جا کے گھر گھر اسلام دی دعوت دیندے سو، ہن کہن دی لوڑ نہیں، ہن جتھیاں دے جتھے، ہن جماعتاں دیاں جماعتاں سونےو تواڈے دین وچ شامل ہوندے جان گے۔ وَرَأَيْتَ النَّاسَ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا۔ فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ وَاسْتَغْفِرْهُ إِنَّهُ كَانَ تَوَّابًا۔
زبان تو اقرار کرنا بڑا اوکھا لیکن اقرار کرن دے بعد او دے تے ڈٹ جانا پکیا ہو جانا یہ اس کو بھی بڑا مشکل ہے